دونوں نواسے جناب حضرت حسن اور حضرت حسین رضی اللہ تعالی عنہما انہاں دے فضائل شال اور جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین میری حاضری تسا تمام احباب دی تشریف آوری نو قبول و منظور فرمائے، اور اج رات دا ساڈا مل بیٹھنا اللہ رب العالمین اپنے دربار اندر قبول فرما کے قیامت دے دن ساڈی سب دی نجات دا سبب بنا دے۔ حضرات، نبی پاک علیہ السلام دے تمام صحابہ عزت والے، عظمت والے، شان والے، مرتبہ اور مقام والے او صحابہ جنہاں تے رب العالمین راضی ہے، اور او صحابہ اپنے رب تے راضی۔ اسی طریقے دے نال آمینہ دے لال علیہ السلام دے اے دونوں نواسے جناب حضرت حسن اور حضرت حسین کہو رضی اللہ تعالی عنہما، اے آپ دے صحابی بھی نے انہاں دی عظمت، شان اور مقام دا کیا کہنا کہ جنہاں دے باپ جناب حضرت علی المرتضیٰ، جنہاں دے نانا جال جناب حضرت محمد مصطفیٰ، جناب حسن و حسین او عظمت والی شخصیتہ کہ جنہاں دی نانی جال سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، او ہستیاں جنہاں دی والدہ محترمہ جناب سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ حضرات، نبی پاک علیہ السلام دے اے دونوں نواسے ایسے خوش نصیب نے، کوئی بیٹا اپنے باپ دے نال کھیلدا ہے، میرا اور تیرا بیٹا، میرا بیٹا میری چھاتی تے کھیلنے والا، تیرا بیٹا تیرے سینے تے کھیلنے والا، لیکن میں صدقے جاواں حسن و حسین دی عظمت اور شان تو انہاں نے کھیلیا تو آمینہ دے لال دے نال او کیسی شخصیتہ جنہاں نال پیار آمینہ دے لال کر دے رہے، او کیسی ہستیاں جنہاں نو آمینہ دے لال اپنے کندھیاں تے اٹھاندے رہے، او حسن و حسین رضی اللہ تعالی عنہ کیسی شخصیتہ نے کہ جنہاں دی تربیت آمینہ دے لال علیہ السلام نے خود فرمائی ہے۔ حضرات، میں اپنے بیٹے نو کھانا کھلان دا طریقہ دسا، تو اپنے بیٹے نو کھانا کھلان دا طریقہ دسے، لیکن حسن و حسین رضی اللہ تعالی عنہما انہاں دی عظمت کیسی ہے کہ پیدا ہوئے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دنیا تے تشریف لے آئے، انہاں دے کان دے اندر اذان میرے محمد مصطفیٰ کہل، حضرت حسین دنیا تے تشریف لے آئے، آپ دے کان دے اندر اذان آمینہ دے لال فرمان، جناب حسن دنیا تے تشریف لے آئے۔ حقیقہ میرے پیغمبر نے اپنے
اپنے نواسے دا آپ کیتا حسین دنیا تے تشریف لے آئے حقیقہ میرے پیغمبر نے اپنے نواسے دا آپ کیتا حضرت حسن دنیا تے تشریف لے آئے نام رکھیا تو میرے محمد مصطفیٰ نے اپنے نواسے دا نام حسن آپ رکھیا حسین دنیا تے تشریف لے آئے نام میرے پاک پیغمبر نے اپنے نواسے دا حسین آپ رکھیا حضرت حسن و حسین بولن لگے تو پاک پیغمبر علیہ السلام نے کلمے سکھلائے تے میرے مصطفیٰ نے بولن دا ادب سکھلایا اپنے نواسیانو تے آمینہ تے لال نے سکھلایا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے نواسیاں دیاں تربیتہ آپ فرمایا حضرات تو کیسا سما ہوئے گا میرے پاک پیغمبر کھانا کھاندے ہونگے اور نواسیاں نے کھانے دا طریقہ سکھیا اپنے نانا محمد مصطفیٰ کو سکھیا میرے پیغمبر لیٹ دے ہونگے نواسیاں نے لیٹن دا طریقہ سکھیا اپنے نانا آمینہ دے لال کو سکھیا میرے پاک پیغمبر دے نواسیاں نے چلن دے انداز سکھے آمینہ دے لال کولوں بولن دا طریقہ سکھیا نانا آمینہ دے لال کولوں وضو دا طریقہ سکھیا آمینہ دے لال کولوں نماز دا طریقہ حاصل کیتا نبی دے نواسیاں نے اپنے نانا میرے محمد مصطفیٰ کولوں رب دے سامنے قیام کرم دا طریقہ نبی دے نواسیاں نے سکھیا اپنے نانا آمینہ دے لال کولوں مالک دے سامنے ساری کائنات نو چھڑ کے اپنی جبین نیاز نو چکان دا طریقہ سکھیا نبی دے نواسیاں نے آمینہ دے لال کولوں اور جہاد دا طریقہ سکھیا آمینہ دے لال کولوں سخاوت دا طریقہ پیغمبر دے نواسیاں نے سکھیا اپنے نانا آمینہ دے لال کولوں سچ بولن دا طریقہ سکھیا نبی دے نواسیاں نے اپنے نانا حضرت محمد مصطفیٰ کولوں میں صدقے جاواں اونا دی عظمت اونا دی شان اونا دا مرتبہ اونا دے مقام دا کیا کہنا اللہ ذوالجلال دی قسم ہے اہل حدیث دا بچہ بچہ نبی دے نواسیاں نال محبت کرنا اپنے ایمان دا حصہ سمجھدا ہے میں سمجھنا جتنی دیر تک پیغمبر دے نواسیاں نال محبت نہیں اتنی دیر ساڈا ایمان مکمل نہیں جتنی دیر پیغمبر دے اے اہل بیت نال آپ دے نواسیاں نال ساڈی عقیدت نہیں آمینہ دے لال نال محبت نہیں ہو سکتی کیوں نہ پیغمبر دے نواسیاں دے نال اسی پیار کریے اسی محبت کریے جنہ نواسیاں نال محبت آمینہ دے لال فرمائی اسی کیوں نہ اونا نواسیاں نال لوگوں پیار کریے جنہ نواسیاں نال عرش والا رحمان عرش تے بیٹھا پیار کر دے اسی اونا نواسیاں نال محبت پیار کیوں نہ کریے جنہ پیغمبر دے نواسیاں دے نال ابو بکر صدیق پیار کرے جنہ نواسیاں نال عمر فاروق پیار کرن جنہ نواسیاں نال میرا عثمان محبت کرے جنہ نواسیاں دے نال طلحہ زبیر صحابی محبت کرن اور گل مقدی مقامہ نبی دے اونا نواسیاں نال کیوں نہ محبت کریے جنہ نواسیاں نال نبی دے صحابہ محبت کر دے رہے انشاءاللہ قیامت تک آن والا وہابی بھی اونا نال محبت کردہ رہے گا میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد
بھائی میں انشاءاللہ یہ تقریر لمبی کرنی ہے، 2 مولویاں دے حصے دی تقریر انشاءاللہ میں کلی کرنی ہے۔ یہ تو بات طور کے کربلا دا سارا منظر انشاءاللہ بیان کرنا ہے۔ یہ تو قسمت دی گل ہے نا، کسے دے مقدر اندر اللہ ایسی پاک مجلس دے اندر آ کے قرآن سنانا نصیب کر دیندا ہے، تے کسے بد نصیب دی قسمت دے اندر انجی اللہ راہ بند کر دیندا ہے۔ بدبختہ تو نہیں آنا اس مجلس میں جا کے تو قرآن نہیں سنا سکتے، مرضیاں نے اے انتخاب اللہ دی طرف ہونے۔ آؤ ذرا توجہ فرما لو، اماں جی عائشہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے، اماں جان فرماندیاں نے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا ایک دن گھروں باہر نکلے نے، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے اپنے اوپر کالی چادر لئیے، کالی کمبلی آقا نے اپنے اوپر لئیے۔ آقا انج باہر تشریف لے آئے، سامنے حضرت حسن رضی اللہ تعالی عنہ میرے آقا نو نظر آئے۔ آقا فرماندے نے حسن بیٹا آؤ نا ذرا میرے قریب آ جاؤ، میرے نبی دا نواسا حضرت حسن آئے نے۔ اللہ دے پاک نبی نے اپنے نواسے نو اپنی کمبلی تھلے لے آئے، میرے پاک نبی نے پھر ویکھیا حضرت حسین نظر آ گئے۔ آقا فرماندے نے حسین آؤ نا ذرا میری چادر دے تھلے آ جا، میرے نبی دا دوسرا نواسا حضرت حسین بھی آ گئے نے۔ ادھر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے آقا نے فرمایا علی آن میری چادر دے تھلے آ جا۔ ادھر میرے پاک نبی دی پیاری لخت جگر سیدہ فاطمہ، کون سیدہ فاطمہ جنہوں میرے پاک پیغمبر فرمایا کر دے فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے، کون سیدہ فاطمہ حسن و حسین دی ماں سیدہ فاطمہ آئیاں۔ اللہ دے پاک نبی نے اپنی بیٹی نو بھی اس کملی دے تھلے کر لے آئے، حسن و حسین بھی آ گئے، علی اور فاطمہ بھی آ گئیاں نے۔ تے میرے پاک نبی کی فرماندے نے انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے پاک نبی قرآن دیا تو پڑھ دینے پتہ اے لگیا سیدہ فاطمہ اماں جی فاطمہ سید حضرت علی المرتضی حسن و حسین اللہ دے پاک نبی انہوں اپنی اہل بیت کہہ رہے حضرات کون حسن و حسین انہاں دی عظمت شان دا کیا کہنا۔ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن میں اپنے گھروں نکلیا، رات دا ٹائم ہو گیا ہے، اللہ دے نبی دے میں دروازے تے گیا، کسے کام دی غرض نہ لگیا، دروازے تے پہنچے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ مبارک وچوں آقا باہر تشریف لے آئے نے۔ حضرت اسامہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے اپنے اوپر ایک چادر لئی ہوئی ہے، چادر لے کے آقا باہر نکلے نے، آپ نے اپنے دعا اینا کندیا تے یا دعا سہڈا دے کوئی چیز چھپی ہے۔ اللہ دے نبی نال میری گلاں باتاں ہو گئیاں جڑے کام دی غرض
نال آیا سام کام ہو جاندہ ہے۔ حضرت اسامہ فرماندے نے میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو عرضاں کرنا وا میرے محبوبہ اے تواڈے کلیاں تے کی ہے؟ اللہ دے نبی جی اے چادر دے تھلے کی چھپے آئے میں صدقے جاواں۔ جناب اسامہ فرماندے نے اللہ دے پاک نبی نے اپنے اوپروں چادر اتاری ہے۔ حضرت اسامہ فرماندے نے اللہ دے پاک نبی دے سجے پاسے حضرت حسن نے کبے پاسے حسین نے تے آپ فرماندے نے اسامہ اے میرے نواسے اے میرے بیٹا ایک حسن ہے ایک حسین ہے تے نال میرے پاک پیغمبر نے کی فرمایا اللہم انی احبہما اللہم انی احبہما واحبہما واحب من یحبہما۔ اللہ میں ان دوواں نال محبت کرنا حسن و حسین نال کون کہہ رہنے آمینہ دے لال فرما رہنے عرشاں والے آؤ میرے ربا میں ان دوواں نال محبت کرنا اللہ جنہ دوواں نال میں محبت کرنا اللہ تو بھی ان نال محبت فرما۔ میرے آقا نے اگلی گل بھی کہی ہے اللہ ان دوواں نال میں محبت کرنا میرے ربا ان دوواں دے نال تو بھی محبت کر لے اللہ جیڑا ان دوواں نال پیار کر دے اونا نال بھی محبت فرما لے۔ پتہ لگیا حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما اونا نال جیڑا محبت کر دائے ان دے نال رب بھی محبت کر دائے جیڑا نبی پاک دے نواسیاں نال محبت کر دائے اونا دے نال اللہ دے پاک پیغمبر بھی محبت کر دینے پھر کیوں نہ محبتاں کر کے اسی اپنی زندگی بسر کر لئیے۔ کون حسن و حسین رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن خطبہ ارشاد فرما رہنے اے ذرا پیار دی چلک ویکھ لینا میرے نبی نو اپنے نواسیاں نال محبت پیار کتنا ہے۔ اللہ دے نبی انج اپنے ممبر تے کھڑے ہو گئے صحابہ نو خطبہ ارشاد فرما رہنے میرے آقا دی نظر مسجد دے دروازے تے پہ جاندی ہے اللہ دے پاک نبی نے کی دیکھے آئے آپ دے دوویں نواسے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما اے دروازے تک آ گئے او بیٹیاں والے او ذرا توجہ کر لینا او ماں فاطمہ دی عظمت تو میں صدقے جاواں اور لوگوں بچے واسطے پہلی تربیت گاہ پہلی درس گاہ جو ہے وہ ماں دی گود ہویا کر دیئے۔ سیدہ فاطمہ اپنے دوان پچھیاں نو حسن و حسین نو تیار کر گئے اور میاں مسجد وال روانہ کر دیتا ہے۔ آج دی مانا اپنے بچے نو تیار کر گئے کوئی کالج بھیج رہی ہے آج دی ماں کوئی اپنے بچے نو تیار کر گئے میاں کرکٹ کھیلن واسطے بھیج رہی ہے آج دی ماں اپنے بچے نو تیار کر گئے گڈیاں اڑان واسطے توڑ رہی ہے آج دی ماں اپنے بچے نو تیار کر گئے کلب وال توڑ دی جا رہی ہے۔ میں پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ دی عظمت شان تو صدقے جاواں اپنے چھوٹے چھوٹے پھلانوں جناب
حسن و حسین تیار کر کے تے مسجد وال تورے آئے او بچیا اللہ دے گھر وال آیا گر نماز واسطے آیا گر او بچیا اللہ دے گھر اندر اللہ دے قرآن دی تلاوت واسطے آیا گر اگر عقیدت رکھنا نبی دے نواسیاں دے نال پھر اونا والا کردار ادا کریا گر انج چولے پائے نے سرخ رنگ دے جبے پہنے نے جدو مسجد دے دروازے تے آئے نا بچے کدی ڈگ پیندے نے کدی اٹھ پیندے نے میں صدقے جاواں میرے پاک پیغمبر اپنا خطبہ بند کر دیتا ہے خطبہ روکے آئے اللہ دے نبی ممبر تو اتر جاندے نے آلہ نبی پاک ممبر تے کھڑے ہو گئے اپنے جیڑے صحابی نو اشارہ کر دے او صحابی جاگے نبی دے نواسیاں نو چک کے لے آمدہ نبی دے نواسیاں نو اپنے کندیاں تے بٹھانا سعادت سمجھدا لیکن میرے پاک نبی اپنی امت نو سبق دینا چاہندے نے اپنی امت نو درس دینا چاہندے نے اپنی محبت دا طریقہ دسنا چاہندے نے اللہ دے نبی نے خطبہ روکے آئے آپ ممبر تو اترے میں اینا دو نواسیاں نو اٹھائے لے آکے ممبر دے کول بٹھا دیتا ہے میرے آقا نے پھر خطبہ شروع فرمایا دے نال فرمان دینے انما اموالکم و اولادکم فتنہ اے مال تے اولاد آزمائش اے میرے صحابہ میں اپنے نواسیاں نو ڈگ دیاں ویکھے آئے تے میرے کولو صبر نہیں ہو سکیا اپنے نواسیاں نو میں انج ڈگ دیاں ویکھے آئے تے میرے کولو رہا نہیں گیا میں خطبہ بند کر کے تے اپنے نواسیاں نو اٹھا کے لے آمدہ ہے اور شیخو پور دے عباسیہ یار ذرا سوچتے سینا جیڑا نبی اپنے نواسیاں دا گرنا پسند نہیں کردہ جیڑا نبی اپنے نواسیاں دا گرنا میرے پاگا پیغمبر دے کولوں اے گوارا نہیں ہو رہا اور نبی کس طرح برداشت کردہ کہ اس پیغمبر دیا اکھان دے سامنے انہ دے نواسے نو کٹیا جائے انہ دے نواسے دا خون بہایا جائے حضرات میرے مبیدیاں محبتہ جناب حسن و حسین اللہ دے نبی نماز پڑھان دینے آقا انج سجدے وچ چلے جان دینے اے دونوں نواسے میرے پاک پیغمبر دی کانڈ پاک تے آکے بیٹھ جان دینے اللہ دے نبی نے نماز دی اندر سجدائی لمبا کر دیتا ہے اپنے نواسیاں نو اپنی کانڈ پاک تو نہیں اتاریا آج اپنے نواسیاں واسطے اللہ دے نبی نے نماز اندر اپنا سجدہ لمبا کر دیتا ہے صحابہ پریشان ہو جاندے نے بعض دیتے ذہن وچ خیال آگے ہے پتہ نہیں کی وجہ بن گئی ہے کی حادثہ ہو گیا ہے اللہ دے نبی نے سجدے وچوں سر نہیں چکیا میرے آقا دے دونوں نواسے اپنی مرضی دے نال اللہ دی نبی دی کنڈ پاک تو اترے نے میرے آقا نے سجدے وچوں سر چک لیا ہے آقا نماز تو فارغ ہو گئے نے صحابہ عرضہ کر دینے سونے آج سجدہ اتنا لمبا کیوں ہو گیا تے آقا فرمان دینے میرے صحابہ میں جدو سجدے اندر گیا میرے نواسے میری کانڈ تے آکے بیٹھ گئے نے تے میں پسند نہیں سی کیتا اینا نو کانڈ تو اتار دیا تے میں اینا نواسے آواز تے نماز ویچ سجدہ ہی لمبا کر دیتا ہے اور یارو نہ دی عظمت دا کیا کہنا جنہ واسطے نبی نماز
اندر سجدے لمبے کر لے آئے او میرے پیغمبر دے نواسے جنہوں اللہ دے پاک نبی اپنی کندیاں اتے بٹھا کے بازار وچ لے کے جا رہے نے میرے نبی دے او نواسے جنہ دے ہونٹا دے اللہ دے پاک نبی بوسے دے رہے نے میرے نبی دے او نواسے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر تے جا رہے ہیں رستے دی اندر رک گئے ہیں ایک چھوپڑی دی اندر اینا بچیاں دے رون دیاں آواز آ رہی نے حسن بھی رو رہے نے حضرت حسین بھی رو رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی لخت جگر اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ اے میرے بچے کیوں رو رہے نے حسن و حسین کیوں رو رہے نے سیدہ فاطمہ ابا جان نو جواب دین دیا نے اے میرے ابا جان بچیاں نو پیاس لگی ہوئی ہے ابا جی پانی کوئی نہیں پانی دا انتظام کوئی نہیں پیاس دی وجہ نال حسن و حسین رو رہے نے میرے آقا نے فرمایا اے میرے صحابہ کسے کل پانی ہے وے تے لے آؤ میں اپنے نواسیوں نو پلا دیوا صحابہ اپنی مشکاں دے اندر پانی تلاش کر دینے لیکن پانی نہیں مل رہا اللہ دے نبی جی پانی نہیں ملیا میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری بیٹی فاطمہ اے پردے دے تھلو ہی نا ذرا بیٹے حسن نو مینوں پکڑا دے میرے نواسے حضرت حسن نو مینوں پکڑا دے سیدہ فاطمہ انج پردے دے تھلو اپنے ہاتھ کڑ گئے اپنے بیٹے نو میرے پاک پیغمبر نو پکڑا دیتا ہے او شیخ پوریا توجہ میرے وال کرنا اللہ دے پاک نبی نے اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو انج چکے آئے بچہ رو رہے آئے پیاس دی وجہ نال چہرہ مرجایا ہے ہونٹ خشک نظر آ رہے نے میں صدقے جاواں میرے پاک پیغمبر نے اپنی نبوت والی زبان کڑ کے اپنے نواسے حسن دے منہ وچ زبان پا دیتی ہے او تیرا بچہ روے فیٹر دے میں تے دودھ آ جائے ہاں میں صدقے جاواں میرا حسن روے میرا محمد مصطفیٰ اپنی زبان نبوت نام اپنے نواسے تے منہ وچ پا دیم دینے حضرت حسن اپنے نانا جان دی زبان نو چوسنا شروع کر دیتا ہے زبان چوس دے جا رہے نے تھوڑی دیر نہ میرے آقا دی زبان نو چوسے آئے جناب حسن اونا دی رب نے پیاس بجھا دیتی ہے روندہ نواسا چپ ہو گیا آقا فرماندے نے فاطمہ بیٹی حسن چپ ہو گیا حسین نو پکڑا دے اسے طریقے نال میرے پاک پیغمبر علیہ السلام نے حسین دے منہ اندر بھی اپنی زبان نبوت پائی ہے حضرت حسین بھی چوس رہنے اے بھی روندے خاموش ہو گئے بیٹی نو پکڑا دیتا ہے تائیت حضرت ابو ہریرہ فرمایا کر دے سر اور لوگوں میں حسن تے حسین نال محبت کیوں نہ کراں انہاں نال محبت کر دیا محمد مصطفیٰ نو وے
کے آئے اسی وہابی بھی کیوں نہ کہیے حسن و حسین نال اسی پیار کیوں نہ کریے اسی محبت کیوں نہ کریے اور یار جنہ نال ساڈا نبی محبت کردہ رہا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے تے تواڈے پاک پیغمبر ایک دن تشریف فرمانے مسجد دے اندر نے آپ دے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جس سامنے بیٹھے نے میرے آقا واز فرما رہے نے صحابہ نو خطبہ ارشاد فرما رہے نے اللہ دے پاک نبی کدی نظر انج صحابہ دے چہرے تے پاندے نے کدی نظر پھیر گئے میرے آقا اپنے نواسے حضرت حسن دے مکھڑے تے مار دے نے بار بار جناب حسن دا چہرہ ویکھن تو بعد اللہ دے پاک نبی صحابہ نو مخاطب ہو گئے تے آپ فرماندے نے او میرے صحابہ میرا بیٹا حسن جیڑا اے سردار ہوئے گا میرا بیٹا حسن سردار ہوئے گا کیوں سردار ہوئے گا اللہ دے نبی نے فرمایا ایک وقت آئے گا یہ دو مسلمان جماعتہ دے اندر میرا بیٹا صلح کروا دے گا اور لوگوں کسے مولوی نو سرداری کوئی دنیا دا مولوی دے رہے آئے اور ٹکے دا مولوی اندہ فلانا مولوی آج تو با سردار ہے انہوں میں پوچھلی لا دیتی ہے انہوں پوچھل لگ گئی ہے وہ مولوی پوچھل تے پڑک دا پھر دائے میں انہوں سرداری جناب فلاں صاحب نے دیتی ہے اور میں صدقے جاما کسے نو سرداری دنیا دا ایس بھی دے رہے ہے کسے نو سرداریاں دے تمگے دنیا دا وزیر دے رہے ہے کسے نو سرداریاں دے تمگے دنیا دا بادشاہ دے رہے آئے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دی شان عظمت تو صدقے جاوا انہاں نو سرداری دا تمگا سرداری دے انعام دے رہے تے آمینہ دلال محمد مصطفیٰ دے رہنے مولوی بولے تے اپنی مرضی نال مولوی سرداری دین دے کال نہیں منی سرداری کھو لئیے مولوی سرداری دا تمگا دیتا ہے روک دیتا ہے شیخ القرآن دے کانفرنس وچ نہیں جانا نہیں رکیا تے سرداری کھو لئیے رک گیا ہے تے اور تمگا لا دیتا ہے پر میں صدقے جاواں جناب حسن رضی اللہ تعالی عنہ دی عظمت شانتوں انہاں نو سرداریاں دے تمگے آمینہ دے لال دے رہنے میرا نبی ایویں کسے نو جنتی نہیں سی کہندا ایویں سرداری دے تمگے آمینہ دے لال نے عطا نہیں کیتے کہ وہ نبی تے جدوں بولے آئے اللہ دی وحی نال بولے نے فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى مَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرمان دینے اے میرے صحابہ اے میرا بیٹا سردار ہوئے گا پھر اللہ دے پاک نبی نے جیڑی پشین گوئی اپنے نواسے حسن بیٹے واسطے سنائی ایک وقت آئے اللہ نے میرے نبی دی اس پشین گوئی نو پوریاں کر کے فرمایا حضرات
اما جی سلمہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے اللہ دے پاک نبی دے کول ایک دن میں بیٹھی ہوئی ہاں جناب حسین رضی اللہ تعالی عنہم اینج آئے نے اللہ دے پاک نبی نے اپنے کلیجے دے نال اپنے سینے دے نال جناب حسین رضی اللہ تعالی عنہ نو لگائے ہے محبت کر رہے ہیں پیار کر رہے ہیں آسمان تو جبریل آ جاندہ ہے آندے سونیا اے اپنے نواسے نال محبت دے پیار کر رہے ہو ہاں پیارے جبریل اے میرا نواسا میرا حسین ہے جناب جبریل فرماندے نے تو آڈی امت والے اے تو آڈے نواسے نو قتل کر دینگے حسین نو شہید کر دینگے اگر جاؤتے جس جگہ تے تو آڈے نواسے حسین شہید ہونگے سونیا میں تو انو تھوندی مٹی نہ لے آگے پیش کر دیوا میرے پیارے نبی نو جناب جبریل میرے پیارے نبی دے نواسے دی شہادت دی خبر دے چلے نے حضرات میں گل لگے چلاوا نبی پاک علیہ السلام اپنے دو نواسیاں دے نال بڑی محبت کر دے بڑا پیار کر دے حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرمان دے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کل بیٹھا جناب جبریل آگئے نے اللہ دے نبی نو آگے سلام عرض کیتا ہے میرے آگا سلام دا جواب دیم دینے دینال جناب جبریل علیہ السلام میرے محبوب نو پیغام دیتا ہے اے بشارت سنا رہنے سونے نبیہ قیامت والے دن جنتی عورتاں دی اللہ رب العالمین تو آنی بیٹی نو سرداری عطا کر دے گا اور اینا حسن تے حسین نو قیامت والے دن اللہ رب العالمین جنتی نوجوانہ دا اللہ جنت ویچ سردار بنا دے گا بشارتہ مل رہیاں نے حضرات پھر وقت گزر دا گیا میرے آقا اس دنیا تو تشریف لے گئے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ اپنی خلافت دا دور گزاریا وہ بھی دنیا تو چلے گئے میرے پیارے عمر آئے اپنی خلافت دا دور گزاریا وہ بھی دنیا تو رحلت فرما گئے میرے عثمان آئے اپنی خلافت دا دور گزاریا وہ بھی دنیا تو تشریف لے جا رہے ہیں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے وقت گزاریا خلافت دا 5 سال دور گزاریا وہ بھی اللہ نو پیارے ہو گئے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کوفے دے لوگاں نے مجبور کر دیتا حضرت علی رضی اللہ تعالی ابو بکر و عمر و عثمان دے دور تک دار الخلافہ مدینے دے اندر رہ آئے جدو جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ خلیفہ بنے کوفے والیوں نے مجبور کر دیتا حضرت علی رضی اللہ تعالی عنہ مدینے تو دار الخلافے نو چکیا کوفے تشریف لے جان دینے وقت گزریا کوفی بڑے بے وفا سر آخر ایک وقت آ گیا میرے نبی دے پیارے داماد میرے پاک پیغمبر دے چاچا زاد بھائی حسن و حسین دے ابا جان حضرت علی رضی اللہ تعالی عنہ نو فجر دی نماز پڑھن واسطے آندیا اے نا ظالمان نے شہید کر دیتا پھر وقت آیا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وہ بھی خلیفہ بنے حضرت علی تو بعد انہاں دے بیٹے
حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو خلیفہ بنایا. تھوڑا جیا وقت گزرے آئے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ اینا کوفیاں دا کردار دیکھ رہنے، اینا کوفیاں دیاں بے وفائیاں تے غور کر رہنے. ایک ویلا انج دا بھی آیا ہے، نبی دا نواسا اس مسجد دے اندر، جس مسجد اندر باپ علی امامت کرام دے رہا، باپ حضرت علی نماز پڑھام دے رہا، اپنے باپ دے مصلے تے نبی دے نواسے حضرت حسن امامت کرا رہا ہے. اینا کوفیاں نے نبی دے نواسے دے قدمہ تھلو او لوگوں مسلح بھی کھیچ لیا. میرے حسین حضرت حسن دے اینا قتل دے منصوبے بنا لے. او میرے نبی نے جیڑی پہلے بشارت سنائی سی، بشین گوئی سنائی سی نا، اے میرا بیٹا حسن جیڑا اے سردار ہوئے گا دو مسلمانوں دی جماعت اندر، اے میرا بیٹا صلح کروا دے گا. حضرات پھر وقت آیا، میرے پیارے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے حضرت امیر معاویہ دے نال صلح کر لئیے. اور آج کوئی بدبخت بندہ اے بکواس کرے کہ امیر معاویہ نعوذ باللہ او تے مسلمان نہیں سی، اونا دے ایمان اندر شک کردہ، اونا دے تقوی اندر شک کردہ، اونا دے اسلام اندر شک کردہ. او ایمان نال دسونا اگر حضرت امیر معاویہ مسلمان نہ ہوندے، اللہ ذوالجلال دی قسم ہے نبی دا نواسا حضرت حسن کٹ سکدا سی، لیکن اونا دے ہاتھ دے کدے بیعت نہیں سن کر سکدے. اگر حضرت امیر معاویہ مسلمان نہ ہوندے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ کٹ سکدے سر. اونا دے ہاتھ دے کدے بیعت نہ کر دے. اونا نے مسلمان سمجھیا، نبی دا صحابی سمجھے آئے، صلح واسطے آ گئے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے اپنے باپ دی مسجد دے اندر حضرت امیر معاویہ نو بلایا. او جس منبر دے چڑھ کے حضرت علی خطبہ دیا کر دے، آپ دے بیٹے جناب حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے امیر معاویہ نو اس منبر دے بٹھایا. سارے لوگاں دے سامنے امیر معاویہ دے ہاتھ رکھ کے بیعت کر لئیے. اپنا امیر مان لیا، اپنا خلیفہ مان لیا. حضرت حسین بیعت کر رہے نے، پتہ اے لگے ہے او جنہ دے ہاتھ دے نبی دے نواسے بیعت کرل، او نہ دے ایمان وچ شک ہو سکدا، تے جیڑا شک کرے گا ان دے کافر تے بے ایمان ان وچ بھی شک ہو سکدا نہیں ہو سکدا. پھر وقت گزردا گیا، ایک وقت انجدہ بھی آیا. حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو کوفے والیاں نے زہر دے کے میرے نبی دے نواسے نو شہید کر دیتا. اور کوفے دے بے وفاؤ تو ساتھ نبی دی اہل بیت نال کی کردار اختیار کیتا ہے. نبی دے خاندان دے نال نبی دے دماد نو شہید کیتا تے نہ کوفے والے آپ دے پیارے میرے نبی دے نواسے حضرت حسن نو شہید کیتا. اے نہ کوفے والے نے وقت گزریا حضرت امیر معاویہ دا اور امارت دا 20 سالہ دور گزرے آئے.
آخری وقت آئے اپنی زندگی دے اندر امیر معاویہ نے اپنے بیٹے یزید نو خلافت امارت دے دیتی ہے، حتیٰ کہ حضرت امیر معاویہ فوت ہو گئے۔ اے موت دا وقت اٹالے میرے نبی تے آیا، نبی دے خلیفے تے آیا، میرے نبی تے آیا، نبی دے صحابہ تے آیا، موت دا وقت آقا تے آیا، آقا دی ازواج مطہرات تے آیا، موت دا وقت اٹالے نبی تے آیا، نبی دے بیٹیاں بیٹیاں تے آیا، مگ موت دا وقت اٹالے اور لوگوں میرے تے آنا تیرے تے آنا، موت دا وقت اٹالے خطیب پاکستان مرکز بنایا کہ سجانا ہے، اتھے قرآن سنانا ہے، نبی دا فرمان پہنچانا ہے، لیکن دل دے ارادے دل وچ لے کے قبری بندہ چلا جاندا ہے۔ مرکز آج بھی قائم ہے، انشاءاللہ قیامت تک قائم رہنا، قیامت تک۔ اوے چراغ نو کوئی بجھا سکدا؟ گج کے بولو بجھا سکدا؟ اندیاں آباد رونقاں نو کوئی بے آباد نہیں کر سکدا، جو کہے گا وہ خود برباد ہو جائے گا، جو رب قرآن دی آواز نو مٹانا چاہے گا خود مٹ جائے گا، لیکن قرآن تے حدیث دی آواز نو رب محمد دی قسم ہے کوئی بندہ بھی مکا سکدا نہیں، مکا سکدا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ انہوں شہید کر دیتا گیا ہے۔ امیر معاویہ اس دنیا تو تشریف لے گئے، بیٹا امامی مومن بن گیا، بیٹا حدیمہ خلیفہ بن گیا، حاکم بن گیا، مختلف علاقے دے اندر یہ پیغام پہنچا دیتا گیا ہے کہ یزید دے نام دی بیعت لئی جائے۔ یہ کوئی پیغام مدینے دے گورنر نو پہنچ جاندہ ہے، مدینے دا گورنر یزید دے نام دی لوگاں کو لو بیعت لے رہے ہیں۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بھی بلایا، جناب حسین فرمان لگے اجے تے امیر معاویہ دی موت دی خبر آئی ہے، صدمہ بڑھائے، آپ دی خبر سن کے تے خدمہ افسوس بڑا پہنچے ہے، ذرا محلت مل جائے، محلت مل جاندی ہے، نبی دا نواسا جو ہے رات دا ٹائم ہو جاندہ ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے قبیلے نو اپنے خاندان نو لے آئے، مدینہ رات دیاں تاریکیاں اندر نکلے، اونٹھان دا سفر ہے، آپ مکے پہنچ جاندے نے، جدو نبی دے نواسے مدینیوں چلے نے مکے دا سفر کیتا ہے، ادھر کوفیہ نو خبرہ مل گئی نے کہ نبی دے نواسے حضرت حسین نے یزید دے نام دیاں بیعتاں نہیں کی دیاں، اینا ظالمہ نے خط لکھنے شروع کر دیتے، اے نبی دے نواسے حسین جلدی کوفے آ جاؤ نا، اسی یزید دے ہاتھ دے بیعت نہیں کرانگے، اسی تو انہوں ہی اپنا امیر المؤمنین مننا گے۔ ادھر خط آ رہے ہیں، ادھر جناب حسین رضی اللہ تعالی عنہ نا مکے پہنچ جاندے نے، کوفے دے جان دیاں تیاریاں نے، مکے والیاں نو پتہ لگیا روک رہنے، اور لوگوں یہ بھی پتہ لگیا مکے والے بھی وفادار، مدینے والے بھی وفادار، کوفی بے وفا، مکی وفادار، مدینے والے وفادار، کوفی بے وفا، مکے والے نبی دے اہل بیت دے وفادار، مدینے والے میرے پیغمبر دے اہل بیت دے وفادار، کوفے والے نبی دے اہل بیت نال بے وفائیاں کرنے والے۔ حضرت عبداللہ بن عباس
رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے. حضرت حسین دے چاچا لگ دینے کہنے لگے بیٹا حسین میں تے تینوں کہواں گا کوفے دا سفر نہ کرنا, مدینے رہ جا, مکے رہ جا. کوفے والے تیرے باپ دے بے وفا, انہاں تے تیرے باپ نو شہید کر دیتا. کوفے والے بے وفا, انہاں تیرے بھائی حسن نو شہید کر دیتا. اے بیٹے حسین کوفے دا رستہ اختیار نہ کر. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے ارادہ کر لیا ہے, اور بھی ساتھی روک رہنے, صحابہ روک رہنے. آخر جدوں ویکھیا نا حضرت حسین نہیں روک رہا, صحابہ کہنے لگے اے پیارے حسین انج کر جے کوفے جانا ہی جانا ہے پھر پہلے آپ نہ جا, اپنا کوئی قاصد بھیج دے تاکہ کوفے دے حالات دا پتہ کر کے آئے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے چاچا زاد بھائی حضرت مسلم بن عقیل نو اپنا قاصد بنا کے کوفے روانہ کر دیتا ہے. ادھر مسلم بن عقیل آپ دے قاصد بن کے کوفے پہنچ جاندے نے. کوفے والیاں نو پتہ لگے ہے نبی دے نواسے دا قاصد مسلم بن عقیل آ رہے ہیں. آپ پہنچے آئے, لوگ آ رہے ہیں. حضرت حسین دے نام دی مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کر رہے ہیں. دن بدن لوگ ود دے جا رہے ہیں حتیٰ کہ 32,000 بندہ حضرت مسلم بن عقیل دے ہاتھ دے میرے پیارے حسین دے نام دی بیعت کر چکے آئے. ادھر پیغام بھیج دیتا ہے اے نبی دے نواسے حسین ہن دیر نہ کرو, اے لوگ تے تواڈیاں راہواں تک رہنے, جلدی کوفے آ جاؤ. ادھر جناب حسین پیغام مل گیا ہے, تیاریاں کر لیاں نے, مکیوں نکلن لگے نے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میرے بھتیجے حسین اگر مینوں یقین ہو جائے کہ میرے روکن تے رک جائے گا, میرے حسین میں تیری اس اونٹنی دے اگے لیٹ جاوا تاکہ مینوں لیٹے ہوئے کہ حسین کوفے دا رستہ اختیار نہ کرے. پر مینوں یقین ہو گیا ہے پیارے حسین اگر میں تیری اونٹنی دے اگے لیٹ بھی جاوا تو رکے گا نہیں, میرے اوپر دی اونٹنی گزار دیویں گا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو حضرت عبداللہ عرض فرماندے نے اے نبی دے نواسے پیارے حسین میری ایک گل سن لے, مینوں اج محسوس ہو رہا ہے, مینوں اج نظر آ رہا ہے کہ میرے حسین جس طرح تیری داڑھی میں خون وچ تر ویکھ رہا وا, تیری داڑھی خون نال بھری نظر آ رہی ہے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ مکیوں چل پیندے نے. ادھر عبید اللہ ابن زیاد یزید نو پتہ لگیا کہ کوفے دا گورنر جیڑا وہ بڑا نرم دل ہے. یزید نو پتہ چلیا حضرت حسین دے نام دی کوفے دی اندر بیعت لئی جا رہی ہے. مسلم بن عقیل بیعت لے رہا ہے حضرت حسین دے نام دی. یزید نے عبید اللہ ابن زیاد نو کوفے دا گورنر بنا کے بھیجے ہے. اے عبید اللہ ابن زیاد بڑا سخت مزاج, بڑا سخت طبیعت والا گورنر اور شیخو بردے نوجوان. ذرا چند منٹ توجہ فرمانا, خطیب پاکستان تشریف فرمانے بیان ہونا دا میں انہاں دیاں جتیاں دا اپنے سر دا تاج سمجھن والا, میں تے علماء دیاں جتیاں اپنے کلیجے سینے لگان والا, میں نہ کوئی خطیب ہاں نہ مبلغ ہاں, بس انہاں علماء دیاں خدمت
مصیبتاں وچ اللہ مینوں تواڈے سامنے بٹھایا ہے۔ حضرات میں دس رہا سا جدو یزید نو پتہ لگیا تے انہیں عبید اللہ ابن زیاد نو کوفے دا گورنر بنا کے بھیجے ہے۔ ان ذرا ویکھنا کوفے دا گورنر عبید اللہ ابن زیاد بن کے جا رہے ہیں، نال کوئی بہت بڑی اپنی فوج لے کے نہیں جا رہے ہیں۔ عبید اللہ ابن زیاد بہت کوئی سپاہی لے کے نہیں جا رہے ہیں۔ جدو کوفے وال گورنر بن کے چلے ہیں 18 سپاہی نال لے کے گیا ہے۔ عرب دا ماحول گرمی دا موسم، اپنے اوپر کپڑا پا کے اپنا چہرہ چھپا کے توپتے چل دے، اپنا چہرہ چھپا کے گرد و غبار دی وجہ نال چل دے نے۔ عبید اللہ ابن زیاد نے اپنا چہرہ چھپایا، 18 سپاہی نال لے کے کوفے دے بازار وچ داخل ہو جاندا ہے۔ ادھر کوفے والے انتظار کر رہے ہیں کہ نبی دا نواسا حضرت حسین آ رہے ہیں۔ حضرت حسین دے استقبال واسطے کوفے دے لوگ باہر نکلے نے، پہچانیا نہیں عبید اللہ ابن زیاد۔ جدو کوفے دے بازار وچ داخل ہویا کوئی کوفی ادھروں آندا ہے آ کے سلام پیش کردا ہے، کوئی ادھروں آندا ہے نبی دا نواسا سمجھ کے حضرت حسین سمجھ کے سلام پیش کر دے جا رہے ہیں۔ اجے عبید اللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا نہیں ہٹایا، گورنر ہاؤس دے دروازے تے پہنچ جاندا ہے۔ اجے بھی کوفیاں کوئی سمجھے آئے حضرت حسین آئے نے، نبی دا نواسا آ گیا ہے۔ جدوں عبید اللہ ابن زیاد کوفے دے گورنر ہاؤس تے دروازے تے پہنچے ہیں، اے لوگ کوفے دے سامنے آ گئے نے، انہیں اپنے چہرے تو انج کپڑا ہٹایا۔ کوفی ویکھ کے حیران ہو گئے، اسی تے سمجھیا نبی دا نواسا حسین آ گیا ہے، اے عبید اللہ ابن زیاد آ گیا ہے۔ اور اس موقع تے او 32,000 بندہ نبی دے نواسے دے نام دی مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کرنے والے جدو عبید اللہ ابن زیاد 18 سپاہی لے کے انہاں دے سامنے اپنی تلوار نو اٹھایا، نال کہہ لگیا او کوفے دے باسیوں میری بات ذرا غور نہ لوڈ کر لو، پتہ چلیا ہے یزید دی مخالفت اندر حضرت حسین دے نام دی مسلم بن عقیل دے ہاتھ تے تسی بیعت کر رہے ہو۔ عبید اللہ ابن زیاد تلوار لہرا کے انہاں کوفیاں دے سامنے کی کہندے نے، کی کہہ رہا ہے اور جنہیں اپنے بچے یتیم کروانے نے وہ مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کر لے، جنہیں بیوی نو بیٹی اپنی بیوی نو بیوہ کرانا ہے وہ تے ہاتھ تے حسین دے نام دی بیعت کر لے۔ اے عبید اللہ ابن زیاد نے جدو للکاریا ہے ہائے ہائے ہائے، اور نبی دی آل بیت نبی دے خاندان دے نال اور اندروں عقیدت نہیں، منافق بے ایمان اسے وقت دوڑنا شروع کر دیں نے۔ 32,000 بندہ جنہیں میرے حسین دے نام دی بیعت کی تھی دوڑ رہنے، دوڑ دیا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی کوفے دے بازار اندر آئے۔ 32,000 وچونا حضرت مسلم دے پیچھے 32 بندے رہ گئے نے۔ شام دا وقت ہو گیا ہے، رات دا اندھیرا چھا جاندا ہے، وہ اتنے بے وفا کوفی نے رات دا وقت ہویا ہے، اے 32 بندے بھی مسلم بن عقیل نو چھڑ کے چلے گئے۔ نبی دے نواسے دے قاصد حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے بازار
بازار اندر پھر رہنے اندھیرا چھا جاندے کدے کسے گلی جاندے نے کدے کسے کوفے دے بازار وچ جا رہنے چل دیا پریشانی دے عالم دے اندر انج کوفے دے بازار اندر مسلم بن عقیل گر جاندے نے آپ دے دند ٹوٹ گئے نے آپ دے منہ وچوں خون دیاں تتیریاں چل رہیاں نے جیڑے کوفی دا دروازہ حضرت مسلم کھڑکاندے نے او دروازہ نہیں کھول دا آخر چل دیا کوفے دے کئی دروازے کھڑکائے نبی دے نواسے دے قاصد واسطے کسے کوفی نے دروازہ نہ کھولیا انج چیخ نکل جاندی ہے ایک کوفی بڑھیا نے اپنا دروازہ کھولیا سامنے ویکھیا ایک نوجوان ہے ان دے چہرے تے خون پہ چل دائے او بڑھیا کہن لگی بیٹا ارے نوجوان تو کون ہے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ آندے نے نہیں اماں میں مسلم بن عقیل حضرت حسین دا قاصدہ ماں حیران ہو جاندی ہے بیٹا کل تک تے تیرے ہاتھ دے حضرت حسین دے نام دیاں ہزاراں لوگ بیعتاں کرن والے آج تیرے واسطے آج تینوں کوئی پناہ دین واسطے تیار نہیں اے مسلم بن عقیل آج تیرے واسطے کوئی دروازہ بھی نہیں کھول دا بڑھیا نے دروازہ کھول لیا ہے مسلم بن عقیل نو اپنے گھر داخل کیتا چہرہ صاف کر دیاں نے پانی پین واسطے دے دیتا ہے اے ماں بڑھیا مسلم بن عقیل نال گلہ باتہ کر دیئے اے درمدہ جوان بیٹا آواز سن دے تے دوڑ کے آ جاندے آندے اماں رات دیاں دری کیاں نال کون ساڑے کر آگے ہے اماں کندے نال گلہ کر رہی ہیں ماں دیئے بیٹا کوئی نہیں چھپان دیئے کدرے انہوں قتل نہ کیتا جائے کدرے نبی دے نواسے دے قاصد نو کدرے شہید نہ کر دیتا جائے ماں چھپان دی جان دیئے بیٹا اصرار کرتا جان دے آخر ماں کہیں دیئے بیٹا اے حسین دا قاصد مسلم بن عقیل میرے گھر آئے بیٹا خوش ہویا اپنے کلیجے نہ لگایا آندے امی اسی گڈے قسمتاں والے جنہ دے گھر نبی دے نواسے دا قاصد آیا ہے ماں دا دل خوش ہو گیا شاید میرا بیٹا راضی ہو گیا ہے رات دا کچھ حصہ گزرے ہے حضرات پچھلی رات دا ٹائم ہویا ہے اے کوئی بیٹا اٹھ کے گھر وضو کر لگ دے ماں پوچھ دیئے اے میرے بیٹے کی گل ہے ادھی رات دا ٹائم ہے وضو کرن لگ بیا ہے اے اماں میرا دل کردہ ہے نبی دے نواسے دا قاصد مسلم بن عقیل ساڑے گھر اندر آیا میرا دل خوش ہو گیا ہے میں شکرانے دے اندر دل کردہ ہے میں نفل ادا کر لوا ماں دی اللہ تیرا شکر ہے میرے بیٹے دے دل دے اندر نبی دے نواسے دے قاصد دی محبت آئی وضو کر لیا ہے بیٹا دروازہ کھولن لگ دے ماں پھر چلا اٹھ دیئے بیٹا کدھر جان دی تیاری ہے بیٹا پھر جواب دیندہ ہے اماں میرا دل کردہ ہے نبی پاک دے نواسے دا قاصد مسلم بن عقیل ساڑے گھر دے اندر آئے تے میں جناب حضرت علی دی بنائی اس مسجد دے اندر جاگے شکرانے دے نفل ادا کر لوا ماں دروازہ کھول دین دیئے اے کوفی بد نصیب مسجد وچ نہیں جاندہ بیت اللہ ابن زیاد دروازے تے رات دیاں طریقیاں وچ پہنچ جاندہ ہے کہنے لگیا گورنر تیرا شکار ساڑے گھر دے اندر جندہ تو متلاشی ہے جنوں پکڑن واسطے تیرے سپاہی پھر رہنے آ میرے گھر وچوں پکڑ لے آئے اللہ میری توبہ اے کوفے والے کتنے بے وفا اپنے گھروں نبی دے نواسے دے قاصد حضرت مسلم بن عقیل نو پکڑایا اے نہ کوفیاں دے سامنے لے آگے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی
تعالی عنہ نو عبید اللہ ابن زیاد ظالم نے شہید کر دیتا، تلوار مار کے گردن اتار دیتی ہے، ادھر گردن کٹ گئی ہے، خون چل رہا ہے، کوئی کو بھی سامنے آ کے لڑن دی جرت نہیں کر رہا۔ ادھر میرے حسین نو پیغام تے پہلے پہنچا دیتا ہے کہ ہن کوفے نہ آنا، کوفے دے لوگ وفا نہیں کرن گے، چونکہ سفر شروع کر لیا ہے۔ رستے اندر پیغام مل گیا ہے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنے ساتھیاں نو کہن لگے پیغام مل گیا ہے، پیارے مسلم بن عقیل نو کوفے والیاں نے شہید کر دیتا ہے، انہوں مار دیتا ہے، میرا ارادہ ہے اتھو واپس چلے جائیے۔ حضرت مسلم بن عقیل دے بھائی بولے کہن لگے پیارے حسین انہیں نہیں ہو سکتا، ساڈا ویر کٹیا جائے، ساڈا بھائی کٹیا جائے اور اسی واپس جائیے، اگے جا کے رہاں گے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اتھو اگے دا سفر کر رہے نے، جیڑے مکے مدینے نال چلے نے، مکے نال رہنے، جیڑے مکیوں نال چلے نے، میرے نبی دے نواسے حسین دے نال سفر کر رہے نے، کوئی پیچھے نہیں ہٹیا۔ اتھو چل دے میدان کربلا دے اندر میرے نبی دا نواسا حضرت حسین پہنچ جاندے، آپ دا خاندان نالے، آپ دے بھائی نالے، آپ دے بھتیجے نالے، آپ دے بھانجے نالے، میرے حسین دی بہن نالے، میرے حسین دیاں بیٹیاں نالے۔ جدو میدان کربلا دے اندر 10 محرم نو پہنچ دینے، ادھر کوفیاں دیاں فوجاں اے بھی میدان کربلا وچ آ گئے نے۔ میرے حسین رضی اللہ تعالی عنہ انہاں نو مخاطب فرما کے کہن لگے او کوفے والے ہو، تواڈے اندر مینوں کوئی شامی بندہ تے نظر نہیں آ رہا، کوفے والے ہو تسی کیوں آئے ہو؟ اے تواڈے نال جنگ واسطے آئے ہاں، لڑائی واسطے آئے ہاں۔ حضرات میرے حسین رضی اللہ تعالی عنہ اپنے ساتھی نو کہن لگے اے توڑا خطا والا الٹا دینا، خطا والا توڑا میدان کربلا دی اندر اتارے ہے، الٹا دیتا ہے۔ نبی تے نواسے انج اپنے ہاتھ وچ خط پڑھ رہا ہے، خامنے کوفی نو مخاطب فرما کے اے تیرے نام دا خط ہے، تو بھیجیا ہے کہ حسین کوفے آ جا، میں بھیجیا ہے۔ دوجے نو پوچھیا او بھی آندا خط میرا ہے، تیجے نو پوچھیا ہے او 18,000 خط نبی دے نواسے نو بھیج کے مجبور کر کے بلایا ہے۔ جناب حسین رضی اللہ تعالی عنہ فرماندے نے خط تواڈے نے بلایا تسا ہے، اسا بلایا ہے۔ حضرت حسین فرمان لگے جے بلایا سی مجبور بھی ہو گئے سو تے میرے نال لڑن واسطے ہی نہ آندے۔ حضرت حسین لڑن واسطے نہیں گئے، میرے حسین جنگ دے ارادے تے نہیں گئے، میرے حسین مقابلے دے ارادے تے نہیں گئے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے انہاں کوفے والیاں دے سامنے 3 شرطاں پیش کیتیاں نے۔ آپ فرماندے نے او کوفے والے ہو اگر تسی اپنی بات تو پھر گئے ہو تے مینوں واپس مکے تے مدینے چلے جان دیو، اے بھی شرط نہیں منی۔ میرے حسین نے فرمایا او کوفے والے ہو اگر مکے مدینے مینوں واپس نہیں جان دیندے پھر مینوں یزید کول جان دیو، جی میں میرے بھائی نے حضرت حسن نے یزید دے باپ حضرت معاویہ دے نال صلح کر لئی، گل بات طے کر لئی ہے، مینوں پھر مدینے مینوں یزید دے کول بھیجیا جائے۔ کوفے دے لوگاں نے حضرت حسین دی اس شرط نو بھی رد کر دیتا۔ تیسری شرط حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے کی پیش کیتی ہے، مینوں یزید کول نہیں جان دیندے، مینوں واپس نہیں جان دیندے، پھر کسے سرحد تے بھیج دیو، میں کافر دا مقابلہ کرا، دشمن دا مقابلہ کرا، لڑدا لڑدا میں شہید ہو جاوا۔ اے ناکوبیاں ظالمہ بے ایمانہ منافقہ مرتدہ نے میرے نبی دے نواسے حسین دی کوئی شرط نہ منی۔ حضرت حسین مجبور ہو گئے نے، میرے حسین نے
اپنے نال آن والے ساتھیاں نو فرمایا او میرے ساتھیو میرے والو اجازت ہے تسی واپس چلے جاؤ، اے لوگ تو آڈے خون دے پیاسے نہیں، اے تے میرے خون دے پیاسے نے جیڑے مکے چلے سل مدینہ چلے سل۔ او کہہ لگے نبی دے نواسے پیارے حسین اے کیمیں ہو سکتا ہے کہ تو انو میدان کربلا دی اندر دشمن دے سامنے چھڑ کے اسی واپس چلے جائیے، اسی کٹ جاواں گے، نبی دے نواسے حسین مر جاواں گے تیرے واسطے، تیرے نال مر جاواں گے، تیرے نال کٹ جاواں گے۔ پھر انہاں لوگاں نے مکہ و مدینے آن والیاں نے وفاداری دا حق ادا کر دیتا ہے۔ حضرات میدان کربلا ہے، 10 محرم ہے، ایک ایک ساتھی نکلتا گیا، میرے حسین دے قافلے وچوں بھی نکلے، ادھروں بھی آئے، لڑدے لڑدے شہید ہوندے گئے۔ میرے نبی دے نواسے اپنے ہوئے شہیدہ دے لاشیں اٹھا اٹھا کے خیمیہ وچ رکھ دے گئے۔ حضرات او کوئی عام خاتون نہیں سل، او پٹن والے ٹبرا تو کی سمجھیا ہے؟ اج دا ذاکر مجلس اندر بکواس کردا ہے پیغمبر دی نواسی سیدہ زینب دے بارے، اج دا ذاکر بکواس کرے پیغمبر دی نواسی سیدہ زینب دے بارے، دوپٹے اتار لے چلائی چیخی، نانا تینوں کی پتا ہے ایک کس خاندان دی بیٹی ہے، اے تے اس خاندان دی بیٹی او سیدہ او میرے پیغمبر دا چچا حمزہ لاشا تڑپ رہا ہے میدان احد اندر، ہاتھ کٹ گئے، پیر کٹ گئے، زبان کٹ گئی، اکھا کر دیتیا پھوپی صفیہ نبی دی حضرت حمزہ دی بہن اپنے بھائی دے کدے لاشے تے کھڑی ہو کے لوگوں وین نہیں پائے، اپنا چہرہ نہیں پٹیا، اپنے سینہ نبی نہیں کی تھی، اپنے بھیا دی لاش تے کھڑی ہو کے نبی دی پھوپھی اپنے بھائی نو مبارک بات دے رہی ہے کہ اس واسطے انہوں نے شہید بڑے بڑے ویکھے نے اور شہیدانو پٹی دا نہیں، نبی دی اہل بیت نبی دے خاندان دیا اے عورتاں نے انہاں شہیداں دے میدان کربلا وچ لاشے ویکھے، پر رب ذوالجلال دی قسم ہے کائنات دا کوئی شیعہ ثابت نہیں کر سکتا کہ نبی دی نواسی حضرت زینب نے اپنا سینہ پٹیا ہوئے، وین کیتا ہوئے، میرے حسین دی بیٹی سکینہ نے وین پایا ہوئے، علی زین العابدین جو بیمار کربلا اور بچے نہیں سن، وہ بھی جوان سن، لیکن اپنے باپ دی لاش نو ویکھ کے نہیں پٹے، وین نہیں پایا۔ میرے حسین دی زندگی دی اندر آپ دے بھتیجے دے لاشیں تڑف دے، مقام کربلا اندر نبی دا نواسا حسین نہیں پٹیا، آپ دے بھانجے دے لاشیں تڑفے میدان کربلا اندر آپ نے نہیں پٹیا، آپ دے بھائیاں دے لاشیں تڑفے میدان کربلا اندر، لیکن میرے حسین نے ماتم نہیں کیتا۔ اللہ پاک دی قسم ہے جو کام نبی نہیں کیتا، نبی دے صحابیہ نہیں کیتا، جو کام علی المرتضی نے نہیں کیتا، ایک کنج ہو سکتا ہے اور نبی دا نواسا جنہوں نبی نے کندیاتے چکیا ہے، نبی دا نواسا جیڑا پیغمبر دی کنڈ پاک دے نماز دی حالت اندر سواری کرے، نبی دا نواسا جن دے موت میرا محمد اپنی زبان پائے اور پیغمبر دی مخالفت نہیں کر سکتا، زمین پھٹ سکتی ہے، آسمان پھٹ سکتا ہے، نبی دے نواسے کم او کرن گے جو شریعت دا ہے، جو محمد کیا ہے، محمد دے رب نے کیا ہے۔ حضرات پھر میدان
اج دا ذاکر اورا لوگا دے نام دا بڑی بلندی نہ تذکرہ کرتا ہے، لیکن میں صدقے جاوا میدان کربلا دے اندر حضرت حسین دے نال جنہیں سب تو پہلے اپنا گلا کٹوایا ہے، دیکھ میرے علامہ ظہیر رحمت اللہ علیہ دیا کتابات اندر سن تقریرہ، اوہ علامہ ظہیر دے گستاخو، علامہ ظہیر دی اچ بے ادبی کرنے والوں اور دے نام دے ٹکڑیاں تے پڑھن والے ملا ملوانیوں، سن میرے علامہ شہید دیا آج بھی تقریرہ میرے علامہ ظہیر نے فرمایا سی حضرت حسین نال سب تو پہلے میدان کربلا اندر جنہیں گلا کٹوایا وہ حضرت علی دے بیٹے ابو بکر سل، پھر جنہیں گلا کٹوایا حضرت علی دے بیٹے عمر سل، پھر جنہیں حضرت حسین نال اپنا گلا کٹوایا وہ میرا عثمان سی، حضرت حسین نال جنہیں پھر گلا کٹوایا وہ حضرت حسن دے بیٹے ابو بکر سل، پھر جنہیں گلا کٹوایا حسن دے بیٹے عمر سل، پھر جنہیں گلا کٹوایا حسن دے بیٹے عثمان سل، پھر جنہیں گلا کٹوایا اپنے باپ واسطے حسین دے بیٹے ابو بکر سل، پھر جنہیں گلا کٹوایا اپنے باپ واسطے حسین دے بیٹے حضرت عمر سل، پھر جنہیں اپنے باپ واسطے گلا کٹوایا حسین دے بیٹے عثمان سل، اور ظالمہ اورا دا نام لینا ہے اور انہا دا نام کیوں نہیں لیندہ، ابو بکر و عمر دا نام کیوں نہیں لیندہ، اور پھر واقعہ کربلا دا تذکرہ کر کے میرے حسین دی شہادت دا تذکرہ کر کے گالیاں امی عائشہ صدیقہ دے باپ ابو بکر نو کر دے ہو، گالیاں امی حفصہ دے باپ عمر فاروق نو کر دے ہو، تذکرہ کربلا دا کر کے حسین دی شہادت دا تذکرہ کر کے گالیاں میرے عثمان نو کر دے ہو جو 30 سال 40 سال میرے حسین دی شہادت تو پہلے دنیا تو جا چکے نے، جو پہلے فوت ہو گیا انہوں نے گالیاں کیوں کٹنا ہے، اور اگر پٹنا ہے گالیاں کٹنیاں نے اپنے کوفے دے بڑے نو کر جنہیں نبی تے نواسیاں نو خط بھیجے انہاں کوفیاں نو پٹنا ہی، نبی تے نواسے نو کیوں پٹنا ہے، نبی تے اہل بیت نو کیوں پٹنا ہے، پٹنا چاہنا ہے انہاں کوفیاں نو پٹنا چاہنا ہے، انہاں کوفیاں دا مہدگر اور ماتم کر نہیں، کوفیاں دا ماتم کر جنہ خون گرایا نبی دے نواسے گا، جنہ طرفایا نبی دے نواسے نو بیٹیاں دے سامنے اس باپ نو طرفایا، جنہ کوفیاں نے انہاں نو پٹدا جا اور پٹے گا انشاءاللہ قیامت تک پٹتا رہے گا، اتنی دیر پٹے گا جتنی دیر تیرے سینے وچوں صدیق دا بغض نہ نکل جائے، عمر دا بغض نہ نکل جائے، عثمان و علی دا بغض نہ نکل جائے، جتنی دیر تیرے سینے اندر میرے حسین دا اہل بیت دا بغض رہے گا انی دیر پٹتا جائے گا، جدو بغض نکل جائے گا وہ تو پٹنا بند کر دے گا۔ اس واسطے لوگوں اسی حضرت حسین نال محبت کرنے والے اور ساڈی عقیدت ہے نبی دی اہل بیت نال ساڈا پیار ہے، نبی دے نواسیاں نال ساڈا قتل کرنے والے نبی دے نواسیاں نو شہید کرنے والے نال ساڈا کوئی تعلق نہیں، ساڈی محبت نبی دے نواسیاں نال اس واسطے کہ نبی نے فرمایا جو میرے نواسیاں نال محبت کرے گا پیار کرے گا میں محمد نال وہ پیار کرے گا، جیڑا میرے نال پیار کرے گا رب اندے نال پیار کرے گا۔ اسی حضرت
حضرت حسین نال محبت پیار نو اپنے ایمان دی نشانی سمجھنے ہاں، اپنا ایمان سمجھنے ہاں۔ آخری بات گر جاوا، شیخ القرآن خطیب پاکستان میری دل دی جند اور جان اللہ نہ دی قبر دے کروڑا رحمت نازل فرمائے، اللہ نہ دی اولاد پوتے پوتیاں دوترے دوتریاں سب تے میرا مالک اپنی رحمت دا قیامت تک سایہ نصیب فرمائے۔ حضرات آخری بات ہے، نبی دے صحابہ اسلام واسطے جنگا پڑیاں لڑیاں، اسلام واسطے کدرے پدر اندر شہید ہوئے، اسلام واسطے کدرے احد اندر طرفے میرے نبی دے صحابہ دے لاشے۔ جس طرح پیغمبر دے صحابہ دین واسطے، اسلام واسطے، رب دی توحید واسطے، نبی دی رسالت واسطے، اللہ دی دین دی سر بلندی واسطے لڑتے رہے، کفر نال مقابلہ کرتے رہے، لڑتے لڑتے شہید ہو کے رب دے مہمان بن گئے۔ اج تو بھی عزم کر لے، تیرا امتحان ہے۔ کشمیر دی اندر مظلوم بیٹھیاں انہاں نوں ماریا جا رہا ہے، اور پاکستان دے حکمران بھی، پاکستان دی ریا بھی، پاکستان دا بچہ بچہ اپنی زبان دو اے اعلان کرتا ہے کہ کشمیر پاکستان دی شاہ رگ ہے، اور تیری شاہ رگ کے اگر کوئی ہاتھ رکھے تو معاف نہیں کرتا، تیرے باپ دی شاہ رگ دے کوئی انگلی رکھے تو معاف نہیں کرتا، تیری ماں دی شاہ رگ دے کوئی انگلی رکھ دے تو معاف نہیں کرتا، تیرے ملک دے جنرل دی ماں دی شاہ رگ دے کوئی انگلی رکھے معاف نہیں کرے گا، تیرے وزیر دی بیوی دی شاہ رگ دے کوئی انگلی دا اشارہ کرے معاف نہیں کرے گا۔ ہائے پاکستانی قوم کدو بیدار ہو گئے؟ آج مسلمان اور کشمیر دے اندر انہاں بیٹیاں نو تڑپایا جا رہا ہے، انہاں ماواں نو تڑپایا جا رہا ہے، انہاں تا کھانا بند، انہاں تا پینا بند، اور انہاں تا دفنانا اپنے گھراں دے اندر۔ او مظلوم کشمیری اپنیاں قبراں بنا رہے ہیں، اس جوانی نو کی کرنا ہے؟ موت آ جانی ہے، چلتیاں بھی آ جانی ہے۔ اگر کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد واسطے نکل دیا، تیری موت آئے گی، تیرے جسم دے خون تک قطرہ زمین تے گرے گا۔ انشاءاللہ میرا رب جنت دے دروازے تیرے واسطے کھول دے گا، اس واسطے تیار ہو جاؤ۔ میں اپنی پاک فوج نو بھی اے میسج دینا چاہنا، ارے جنرل صاحب اعلان دے کر دیو، ذرا جذبہ پیدا کر کے اعلان کرنا تو آڈا کام میں تیری فوج دے ایک ایک فوجی دے سامنے انشاءاللہ تیرے پاکستان دا ہزار ہزار نوجوان کشمیر دی بہن واسطے لڑے گا، لڑے گا، مرے گا، تیرے فوجی دی گولی بہتے جائے گی، اور میرے پاکستان دے اینا نوجوانہ دا اور پتھر دے روڑے اینا نوجوانہ دیاں ڈانگا انہاں ہندوہ دے سرہ دے پہلے پہنچن گیا۔ تو دیکھتے صحیح ابابیل بن کے پاکستان دے نوجوان انشاءاللہ ہندوستان تے حملہ کرن گے۔ جدو انہاں نوجوانہ دا عزم ہوئے گا اسی لڑنا ہے، مارا کے اگر بچ گئے غازی ہاں اپنی بیٹیاں دی عزت آبرو واسطے مارے گئے انشاءاللہ شہید ہو جاوا گے۔ کیوں بھئی کشمیر واسطے لڑن نو تیار ہو؟ گج کے بولو لڑن واسطے تیار ہو؟ اپنی مظلوم ماما دی عزت عظمت واسطے جہاد کن واسطے تیار ہو؟ انشاءاللہ ساری قوم تیار ہے، اور اس گاں تے پجاری گاں نو ماں بنان والا، اور جنہیں گاں دا موتر پیتا ہوئے انہیں ماں تے دودھ پین والے دا مقابلہ کی کرنا۔